وبالوالدین احسانا۔ او نوجوانو، اتنا اچھا مقامی اماں تے ابے دا، اتنا اچھا مقامی والدین دا، حیران ہوئے سو علماء میرے نال موجود ہیں، تو آگو سمجھاون لگا وا، فرمایا جیڑے ویلے تیرا پیو تے ماں بڑھڑا تھی ونجے، ہائے ہائے دونوں بوڑھو ہو جائے، او احدہما او کلاہما، یا ان میں سے کوئی ایک بڑھیا اور بوڑھی ہو جائے، خیال کرنا خیال کرنا۔ اے نوجوانا، کدی اماں تے ابا دا سامنے اچا نہیں لاونا، انہاں دے سامنے ہوں بھی نہیں کرنی۔ قرآن ایک ایک گل پہ سمجھے دائی، ولا تنہرہما، پھڑکنا بھی کوئی نہیں، تڑکا بھی کوئی نہیں، ڈانٹ تے ڈبٹ بھی کوئی نہیں، بلکہ اجدا جواب دے کہ تیرے جواب دین دے نال تیری ماں تے پیو دے دل دی اندر ٹھنڈ پے ونجے۔